السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک او؟ میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے بڑے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں جناب، تے پنڈ اے ساڈا پورب کلیر۔ اج جناب اپنے اک ننھے ویور دی فرمائش دے اتے کہ اوہ جاننا چاہندا سی کہ سانوں پرانے دور دے جیہڑے رسم و رواج نیں نا، اوہناں دی عکاسی کر کے دسی جائے کہ پرانے وقت جیہڑے ہن، جدوں شادیاں ویاہ ہوندے ہن، اوہ کس طریقے دے نال ہوندے سن، تے اوہ تساں اپنی ویڈیو دے وچ سانوں دسنا اے۔ تے اسیں جناب اج تہانوں بڑا ہی زبردست پرانے رسم و رواج جیہڑے نیں نا، اوہ اپنی ویڈیو دے وچ دساں گے۔ کہ پرانے وقت دے وچ ویاہ کس طرح کیتے جاندے سن، رسماں جیہڑیاں سن اوہ کس طریقے دے ہوندیاں سن۔ تے سب توں پہلاں تہانوں جناب اسیں گل کراں گے رسماں کیہو جیہیاں ہن، رواج کیہو جیہے سن تے لوکاں دے لین دین جیہڑے ہن اوہ کیہو جیہے ہن۔ سب توں پہلاں جی جیہڑے رسماں سن نا، اوہ ایہہ ہوندیاں سن کہ اگر بچی دی شادی اے نا، تے شادی والے گھر محلے نیں، بلکہ پنڈ دے وچ جیہڑے جیہڑے گھر مال ڈنگر ہوندا سی نا، جنے وی ساڈے پنجاب دے پنڈ نیں، اسیں اپنے ارد گرد جنے وی پنڈ نیں، اوہناں the history تے اسیں جاننے آں۔ پورے پنجاب دی تے نہیں، پر پنجاب the culture اے کہ جس گھر دے وچ شادی ہوندی سی نا، اس گھر دے وچ لوک دُدھ بھیجدے ہن کہ بئی ویاہ والے گھر پراہنے آنے نیں تے اوہناں نوں پنڈ نے مل کے سنبھالنا اے۔ اگر اسیں نہ گئے تے ساڈی جیہڑی اے نا، اوہ بڑی بے عزتی اے کہ بئی ویکھو لوک ایہناں نوں سنبھالنا نہیں اک دوسرے نوں آندا کوئی وی۔ تے لوک اوہناں دے گھر دُدھ بھیجدے ہن، رات نوں وی دُدھ پتیاں چلدیاں ہن تے دن دے ٹائم جیہڑا ناشتہ ہوندا سی، اوہ وی جناب دُدھ پتی تے نال پاپے ہوندے ہن، جیہنوں رس کہیا جاندا اے۔ تے نال دہی وی جمائے جاندے سن، کیونکہ دُدھ کافی مقدار دے وچ ہوندا سی۔ تے نال دہی وی جمایا جاندا سی کہ جیہنے دہی کھانا اوہ دہی کھائے تے جیہنے دُدھ پتی پینی اوہ دُدھ پتی پیوے۔ ہر بندے دی اپنی اپنی چوائس، کیونکہ اودوں فینسی دور نہیں سی ہوندا، سادہ دور ہوندا سی تے سادیاں خوراکاں ہوندیاں ہن۔ تے جیہڑے جی آندے سن اوہ وی بڑے خوش ہوندے ہن۔ فیر جناب برادری دے وچ اک سسٹم ہوندا سی کہ جس گھر ویاہ اے نا، برادری دے سارے لوکاں نے، اگر کسے کول مال ڈنگر ہے وے یا نہیں ہے، ساریاں نے جناب 2-2 کلو دُدھ بھیجنا اے۔ تے صرف بھیجنا وی دُدھ اے، پیسے پوسے نہیں بھیجنے، ہور کوئی چیز اوہدی جگہ تے نہیں بھیجنی۔ تے ایہہ جناب ہوندیاں سی ساڈے رسماں رواجاں۔ تے اس توں بعد جدوں آندی سی برات دی واری، تے جناب دور وی بڑے خوبصورت تے لوک وی بڑے خوبصورت۔ دلہناں وی جیہڑیاں ہن نا، بڑیاں شرم و حیا والیاں ہوندیاں ہن تے دولہے وی بڑے شرم و حیا والے ہوندے سن۔ دلہن نوں جناب گوٹے والا دوپٹہ تے گوٹے والا لال سوٹ دتا جاندا سی۔ اوہ دلہن دی پہچان ہوندی سی۔ تے بھرا جدوں رخصت کردے ہن تے سر دے اتے قرآن رکھدے سن۔ تے بڑا ہی ماشاءاللہ خوبصورت دور سی۔ تے جدوں جناب برات آنی تے برات دا انتظام بٹھان دا جیہڑا کیتا ہوندا سی، اوہ محلے دی جیہڑی حویلی ہوندی سی، اوہدی صفائی ستھرائی کر کے تے اوتھے جناب کرسیاں ڈاہنیاں تے نال دولہے واسطے چھوٹا جیہا سادہ جیہا سٹیج بنانا کہ ایتھے بہن دے دولہا تے اوہدے دوست، تے سامنے بہہ گئی دولہے دی جنج۔ اوتھے جناب بوتل دا اہتمام کیتا جانا کہ براتی جیہڑے آئے نیں اوہناں نوں پہلاں پیائی جائے بوتل، تے اس توں بعد جناب نکاح نکوح دی رسم ہونی، تے نکاح دی رسم توں بعد حویلی دے کجھ حصے وچ یا نال دے جیہڑے کوئی جگہ خالی ہونی نا، اوتھے کھانے دا انتظام کیتا جانا کرنا۔ تے کھانے دے وچ موسٹلی جیہڑے ہوندے سی، اوہ دال چاول ہوندے ہن، تے یا لونے مٹھے چاول تے نال جی گوشت دا اہتمام ہوندا سی۔ تے محلے دے نوجواناں نے ساری برات نوں مل کے سنبھالنا، سارے کم مل جل کے کرنے۔ تے فیر ہونی رخصتی، تے چھم چھم ساریاں دیاں اکھیاں رونیاں کہ اج دھی جیہڑی اے نا، اوہ اپنے گھر ٹر چلی اے۔ بچپن توں لے کے تے جوانی دی دہلیز تک ایہنوں پالیا، پڑھایا، پوسیا، تے اج پرائے گھر دی ہو چلی اے۔ تے اوہ لمحات جیہڑے نیں نا، اوہ بڑے دیدنی تے بڑے جناب اشکبار ہوندے نیں کہ جدوں کوئی دیکھدا اے۔ تے ہر اک دیاں اکھاں دے وچوں آنسو ہوندے نیں۔ اگلے دن تک ماں پیو وی رو رہیا ہوندا اے، بھرا، بھیناں، ساریاں دیاں اکھاں جیہڑیاں نا سجیاں ہوندیاں ہن۔ تے ہن تے جناب اللہ ہی معافی، ہن ہر چیز بدل گئی اے۔ ساڈیاں شادیاں، ولیمے، ساڈے مرن، ساڈے جیون، سارے جیہڑے نیں اوہ میرج ہالاں دے وچ چلے گئے نیں۔ میں میرج ہالاں دے خلاف نہیں، گل کرن ڈیا رسماں دی کہ اودوں رواج جیہڑے ہوندے ہن، طریقہ کار جیہڑے ہوندے ہن، پنڈاں دے وچ ہی ہوندے نیں۔ ہن کیونکہ پنڈ وی جیہڑے نیں اوہ شہراں دے وچ بدل گئے نیں، پنڈاں دے وچ وی ہن جگہ نہیں بچیاں کوئی وی۔ ہن بہت چیزاں بدل گئیاں نیں تے مجبوراً ہن جانا پیندا وے میرج ہالاں چ۔ تے اسیں آپے وی سجنو عادی ہو گئے آں میرج ہالاں دے۔ تے میرج ہال چ برات آنی اے جناب، اوتھوں ہی اپنا بچی نوں ودعا کرنا تے بچی ٹر گئی اپنے گھر۔ تے ایہہ ہن جناب ساڈے اج دے احوال جیہڑے اساں رکھے تہاڈے اگے۔ تے ہور وی اگر تسیں تہاڈے علاقے دے جیہڑیاں کوئی سٹوریاں نیں، جیہڑیاں کوئی رسماں نیں، تے اوہناں نوں جناب تسیں میسج دی صورت دے وچ مینوں بھیج سکدے او۔ تے ہور جیہڑیاں گلاں باقی میرے کول رہ گئیاں نیں، اوہ میں نہیں اپنی ویڈیو دے وچ کر سکیا تے نہیں میرے علم دے وچ، تے اوہدے واسطے ہاں جی میں معذرت خواہ۔ تے باقی اگر میری ویڈیو لگی ہوئے چنگی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بر وقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ ہسدے رہو، وسدے رہو، خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔